والصلاة والسلام على سيد المرسلين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: إلا تنصروه فقد نصره الله إذا أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. جمادی الثانی دا مہینہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا یوم وصال ہے اس مہینے آج جمعۃ المبارک دا موضوع ہجرت مدینہ. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال جڑی مکے تو مدینہ ہجرت کی ہے اس دے وچ کہ کیفیت رہی ہے قرآن اس کا ذکر بیان پہ کرے گا. صدیق اکبر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال جڑا ایک سفر آیا اس سفر دا حال اللہ دا قرآن پہ دستا. حیرانگی دی گل اسا تسا سفر نہ کرے دی زندگی بھی گزرتی ہے. صدیق اکبر سفر کیتا اپنے محبوب آقا دے نال جان نثاری کیتی نے گھر بار چھوڑے نے. سفر چھوٹا نہ ہے بس صبح سفر کیتا شامی گھر موڑ آیا مہینے بعد 2 مہینے بعد سال بعد گھر آ گیا. سفر ایسا ہے کہ باپ دادا دا وطن چھوڑنا ہے اولاد چھوڑنی ہے اپنے باپ نو چھوڑنا ہے اپنی ماں نو چھوڑنا ہے سب کچھ چھوڑنا ہے. کس واسطے؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو راضی کرنے واسطے. او رب نو اے جا پیارا سفر لگ گیا رب قرآن دا حصہ بنا دیتا. ایک قدم شروع ہوا سفر. ربیع الاول دی پہلی تاریخ آئی جس لے مکے تو ہجرت نبی کریم نے مدینہ طیبہ کی ہے. ارادہ کیتا یکم ربیع الاول رات دے ٹائم چلے. یکم ربیع الاول دن دے وقت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چنگی دھوپ آئی. نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم گئے. عائشہ صدیقہ آنیان میں حیران ہو گئی ہاں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس وقت صحیح دھوپ ہو گیا ہے یا صبح ساڑھے گھر آدھے یا شام نو آدھے دن نو کدی نہ آئے. آپ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اشارہ کر دیتا ہجرت کا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ 2 اونٹنیاں رکھی ہوئی آئیں. 2 اونٹنیاں آپ نے خریدی ہیں 800 درہم دے وچ. جس لئے ارادہ بنیا ہجرت دا رات دے وقت ہجرت ہوئی ہے. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تو نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں گھن کے مکے نو جلے ٹرے نہ ٹرن تو پہلے صدیق اکبر دی بڑی بچی نے پانی تے خوراک کھانا تیار کیتا. 2 برتن کھانا پایا نے ایک پایا نے پانی دا برتن آیا. انہوں برتنہ دا منہ بننا آیا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بچی حضرت اسماء وڈی بچی 3 بچیاں بچوں اس نے آکھیا اپنے ابے اور انہوں بھائی کوئی شے کو نہیں جے دے نال منہ بنی ہے کھانے دے برتن دا تے پانی دے برتن دا. مکے دیاں عورتاں اپنے کمر دے وچ ایک دوپٹہ ایک سر دے اوتے دوپٹہ ہوندا نا ایک کمر وچ کمر نو بند گئی ہیں دوپٹے دے نال تاکہ جسم مشقت کریں گی کم کریں گی جسم مضبوط رہے. انہاں اپنے ابے نو آکھیا اے دوپٹہ برتن 2 دوپٹہ ایک ہے. صدیق اکبر نے آکھیا بچے 2 ٹکڑے کر کے ایک نال ایک برتن باندھ ایک نال دوسرا باندھ. انہاں اسی طرح 2 ٹکڑے کیتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صدیق اکبر دی اس بچی نو لقب دیتا ذات النطاقین 2 دوپٹیاں دی. بھائی ایک دوپٹہ اس دے 2 ٹکڑے کر کے ہجرت دے وچ حصہ ملا دیتا. کھانا تیار کیتا. نبی کریم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر دے نال سفر اختیار کیتا. ابو بکر صدیق رضی اللہ عنہ رات دے وقت چلے. مکہ شریف تو باہر نکل کے غار ثور بہت بڑا بلند پہاڑ ہے مکے دا بہت بڑا بلند ہے بلند ترین پہاڑ ہے. اتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم صدیق اکبر نے سفر دا آغاز کیتا. اس پہاڑ دے اوتے چلن لگ پے. عائشہ صدیقہ آنی جلے تیاری آئی نہ میرے ابو نو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا صحابہ تیاری کرو اج رات ہجرت کرنی ہے. میں اپنے پیو نو پہلی دفعہ ویکھیا خوشی نال رونیا. میرے باپ نو خوشی اتنی چڑھی ہے کہ خوشی دے نال رون لگ پے.
اور وہ دو اونٹنیاں جڑی صدیق اکبر نے خریدیاں یا اللہ دے محبوب آ کے ایک مین بیچ دے، جتنے پیسے گدی مینو بیچ دے، کہ اللہ دے راہ دا سفر ہے، اللہ نے حکم کیتا ہجرت دا تے مال اپنا اپنا لانا چاہیے۔ 400 درہم دا ایک اونٹنی آپ نے خریدی آئی ادھار دے ہوتا ہے۔ وہ پھر اگے گئے، اس تو ہی غار ثور ایک جگہ اے جی آئی ہے غار ثور دی کہ پیدل سفر ہویا، ایک جگہ تے صدیق اکبر اللہ دے محبوب نو کنے تے چا گیا، جڑا پیدل سفر آیا حدیثاں دے وچ آوندا، سیرت دی کتاباں تفسیراں، دو ہی بندے، تریہ بندہ کون ہے، نبیوں دے امام صلی اللہ علیہ وسلم تے انہاں دا رفیق خاص صدیق اکبر رضی اللہ۔ چلدیاں چلدیاں صدیق اکبر قدم اگے ٹرن لگ پوندے، کدے پیچھے ٹرن لگ پوندے، ٹردے ٹردے کدے سجے ہو ویندے کدے کھبے ہو ویندے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم پوچھا صدیق اکبر ایک انج پہ ٹردا ہوں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سواڈے پیچھے ٹردا ہوں، میں نے خیال آوندا دشمن اگوں حملہ نہ کر دے، میں بج کا گاؤں ہے نا، تھوڑا ٹورا ٹردا ہوں، میں نے خیال آوندا سجے پاسوں حملہ نہ ہو جائے، میں سجے ہوانا، میں نے خیال آوندا ہدوں حملہ نہ ہو جائے، کھبے پاسوں میں ادھر ہو جانا۔ ایک جگہ تے آن کے صدیق اکبر نے نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نو کندھے دے اوتے بٹھا کے کندھے تے سوار کر گیا۔ اگلا سفر آپ نے کندھے تے سوار کر کے کیتا، پھر غار دے دھانے دے اوتے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ وچ عرض پیش کیتی ہے، تسی تے ٹھہرو میں غار دی صفائی کرے گا۔ آپ نے غار صاف کیتا، اللہ دے محبوب باہر تشریف فرمائے، غار صاف کرنے سوراخ زیادہ ہے، شے کو نہیں سوراخاں بند کرنے والی۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے کپڑے پاڑ پاڑ کے غار دے سوراخ بند کیتے، ہنجے رہ گئے، پتہ نہیں کتنا پرانا کوئی زہریلی شے نہ نکل آوے۔ آپ نے اپنے کپڑے وارے نبی کریم دی عزت اور آبرو تے ادب اور خدمت وچ کپڑے وار دیتے، کپڑے پاڑ کے غار دے سوراخ بند کیتے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی اندر تشریف آوری ہوئی ہے، ایک سوراخ رہ گیا، صدیق اکبر نے ایڑی رکھ کے دی اس سوراخ دے اوتے، اپنی کھری رکھ کے دی نے۔ اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم اس سوراخ دے وچ آرام کر رہے آئے۔ مشیت ربی ویکھو، مکے والے نے یہ اعلان کر دیتا 100 اٹھ دے ساں اس بندے ہیں جڑا پتہ دسے سی، انہاں دا پتہ دس سی، انہوں 100 اٹھ انعام دے سو۔ لوگ نس بھج پے سارے اس چکر وچ، غار دے دہانے تے بھی لگے گئے، اتوں چڑھ گئے غار ثور تے ڈھونڈدے قدماں دے نشان ویکھ کے اتھوں پہنچ گئے۔ اتھوں جس ویلے غار ثور تے پہنچے، اللہ دی مشیت رب دے امر دے مطابق کبوتراں دا جوڑا اتھا آیا، انہاں انڈے دے دیتے۔ دوسرا کام کیا ہویا، مکڑی نے جالا غار دے منہ تے مکڑی جالا بنا دیتا۔ آپس سے جو صلاح پہ کر دیں جڑے ڈھونڈن والے گئے کفار مکہ، اس دے اندر تو نہیں گئے، دوجے نے آخیا مکڑی تے جالا باہر کبوتر بیٹھے ہوئے نے ٹھانڈے دیتے نے، اتنا بندہ کوئی نہیں آیا ہویا تے جالا کلو آ گیا۔ یہ اللہ تعالیٰ دی مشیت ویکھو، او 3 دن نبی کریم صلی اللہ علیہ وسلم یکم ربیع الاول آپ نے مکے تو کوچ کیتا، جمعرات دا دن آیا، جمعہ ہفتہ اتوار 3 دن غار ثور صدیق اکبر نال اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم رہے۔ 3 دن کبوتر رہا جڑا انڈے تے بیٹھے ہے تو مکڑی جس جالا بنے ہے، 3 دن رہے۔ اللہ تعالیٰ نے انعام وقت انہوں کیسا کمال نہ دیتا کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم انہوں کبوتروں سے دعا کی تھی ہے، یا اللہ انہوں برکت نازل فرما دے، جڑی نبی دی خدمت اچ رہے، ہون حرم اچ مکے تے مدینے جتنے کبوتر ہون انہاں کبوتروں دی نسل اچ مکہ مکرمہ مسجد حرام تے مسجد نبی دی پاکیزہ فضاواں جڑی کائنات دی جس دے مقابلے دیاں کونی، انہاں فضاواں انہاں نے ماؤ پیو نے خدمت تھوڑی دیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کیتی آئی، انہاں دی اولاداں اتنا اعلیٰ صلہ مل گیا کہ پاکیزہ فضاواں رات دن پہ گزار دیں۔ یہ ویکھ کرو، یہ ادب اور تعظیم اور خدمت دا مقام تے رتبہ ہے انہوں نے۔ جڑی مکڑی آئی، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا مکڑیاں ماریا نہ کرو، جالے بنے دی آئی، مارنا تو منع، حدیث ہے اس طرح نہیں مارنا مکڑی نو۔ اور مولانا روم رحمۃ اللہ علیہ کمال گل لکھی ہے، فرمایا بخت والی مکڑی ہیں تانے وجود چو قربان وجا انہاں تاراں تو انہاں جالے تو جڑی رسول اللہ دی خدمت تانے وجود چو نکلے، کیڑے نصیباں نہیں ہے۔
یہ جڑے عاشق رسول آئے نا جڑے اولیاء انہاں تے کمال کیتا اوتھے کوئی نہیں پڑھ سکدا جڑیاں گلاں انہاں کیتیاں 3 دن 3 رات اوتھے رہے جلا کفار مکہ آئے نا اوتھے ڈھونڈدے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوتھے بڑی پریشانی دی کیفیت بن گئی ہے جلو تلا بندہ بیٹھے ہوئے باہر بندے کھوتے ہیں تلو نظر پہ آوندا اس دے منہ دے وچوں جڑا غار دا منہ آیا نظر پہ آوندا بندہ غم اور پریشانی دی جس نے کیفیت بنی ہے بقا کفار مکہ سانا ویکھ نہ گن اسی کیفیت دے وچ اس تو پہلا معاملہ کیوں ہے غار ثور جس سوراخ تے صدیق اکبر نے ایڑی رکھی ہے نا سپ آیا اس نے ڈنگ مار گیا ابو بکر صدیق رضی اللہ تعالی زہر جسم وچ آ گیا اس زہر دے نال آپ دی اکھاں جو تکلیف ہوئی آنسو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے آئے آپ نے پوچھا صدیق اکبر نے دسیا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سب نے زہر ڈنگ ماریا آپ نے دعا بے دین رکھا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے تھک مبارک صدیق اکبر دی ایڑی تے لایا اور جس لے کفار مکہ آئے صدیق اکبر نو پریشانی ہوئی او جڑی کیفیت آئی نا 2 بندے نال ٹردے اوک سوک بن وجے ایک بندہ دوسرے حوصلہ دیندا جڑا پریشان ہوئے نا یہ فطرت ہے روزمرہ دے معمولات نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صدیق اکبر آئے جلے صدیق اکبر پریشان ہوئے اللہ دے محبوب ہے حوصلہ دینا ہے نا نال والے نو حوصلہ دینا ہے قرآن وچ واقعہ ہے نے او میں سوان دساں تے اگلی گل سنن وچ سواد بڑا ہو سی ایمان وچ بہت لطف دوبالا ہو سی موسیٰ علیہ السلام جلا فرعون والے موسیٰ علیہ السلام دے پیچھے لگے فرعون والے دے جڑے کفار آئے اللہ دے منکر آئے نبی دے منکر آئے موسیٰ علیہ السلام دے خالص سنگی آئے نا جڑے اصحاب آئے او نال لگے بالکل نیڑا پڑ گئے ڈھوڑے نے جلا نیڑا پڑ گئے اللہ دا قرآن دا پیا انہی سپارہ سورت شعراء فتبعوہم مشرقین فلما ترا فرعونیاں جس لے ویکھیا موسیٰ علیہ السلام دے لشکر ہیں آمنا سامنا ہویا نے تے قرآن دا ترا الجمعان بالکل آمنا سامنا جس ویلے ہوئے نا دوئے گروہ اتھے بعد موسیٰ علیہ السلام دے نال جڑے سنگی آئے اللہ دے نبی دے نال با ایمان سنگی آئے نا او وقت بول پے انہاں آکھیا قال اصحاب موسیٰ موسیٰ دے صحابیہ نے آکھیا جلے کافر بالکل نیڑا پڑ گئے نپنا آستے فرعونی انہاں آکھیا انہا لمدرکون انہاں ساڑے نیڑا آگئے اسے نپے بساں انہاں ساڑے تک قابو پا گئے دا اوکا جی نیڑا دشمن جی نیڑا آوجے نبینا ہی ہے بندے جلے موسیٰ علیہ السلام دے ساتھیاں نے آکھیا اسے نپے بساں ساڑے سر چڑھا ہے دشمن اتھے وقت موسیٰ علیہ السلام کے آسرہ دیتا قال قلّا انما یا ربی انجھے نہیں ہو سکتا میرا رب میرے نال ہے تو ساں کچھ بھی نہیں ہو سکتا جلے موسیٰ علیہ السلام دے سنگی پریشانی چاہ گئے کفار دے مقابلے کافر سامنے آ گئے اتھے موسیٰ علیہ السلام سنگیاں دی پریشانی ویکھیا فرمایا قال قلّا میں آدھا پہ کچھ نہیں ہوتا انما یا ربی ساڑا رب جی میرے نال ہے میرا رب میرے نال ہے ساں پریشانی دی کیڑی لوڑ ہے ایک قرآن نے دوجے پاسا قرآن آدھا نہیں جس طرح صدیق اکبر غار کافراں ویکھیا بارلے پاسا کھلوتے پریشان ہوئے رب قرآن نازل کر دیتا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم انہاں حوصلہ نہیں دیتا صدیق اکبر نو رب تعالی قرآن نازل کر دیتا کمال قرآن نازل ہویا یہ سورت توبہ نے جس لئے امام مسجد کوئی ای سورتاں پڑھتا ہوں دے صدیق اکبر روندے آئے آندے آئے سنگیوں درسو تے صحیح اے جڑا قرآن پہ پڑھ دے ہوئی کہنے ہستا آیا صحابہ بھی روندے آئے اے صدیق اکبر اللہ تعالی ہستا نازل کیتا پریشان ہوئے صدیق اکبر رب تعالی قرآن نازل پہ کرے گا اللہ تنصروہ فقط نصرہ اللہ رب دا قرآن آنا بے شک اللہ مدد کیتی ہے کافروں دی شرارت تو اللہ مدد کیتی ہے کافروں دی شرارت تو کیڑے ویلے کیتی ہے اللہ مدد اس اخرجہ الذین کفروا جس لے کافراں چھوڑ کے آپ غار ثور در گئے اس لے اللہ مدد کیتی ہے کہنی مدد کیتی ہے ثانی یس نین ازہما فی الغار ثانی یس نین ازہما فی الغار جس ویلے دو آئے غار دے وچ تے پریشان ہوئے صدیق اکبر اللہ دے محبوب کیا کیا قرآن جلے نازل ہویا از یقول لصاحبیہ
اللہ دا رسول اپنے صحابی آدھا پیا اس یقولو آدھا پیا کون نبی کریم صلی اللہ علیہ وسلم آدھے پہ لصاحبی ہے اپنے صحابی نو جڑا انہاں دے نال آیا جڑا پریشانی ویکھی نہیں قرآن دستا پیا قرآن دی آیت نبی پاک تے نازل ہوئی ہاں لا تحزن غم نہ کر آکھنا تے ان چاہیدا ہے نا صدیق غم کیوں کرے نا میں محمد عربی نال اللہ انج نہیں آکھیا قرآن نے لا تحزن ان اللہ معنا غم نہ کر ساڈے نال اللہ اے نہیں نبی کریم نے فرمایا یا اللہ نے نہیں فرمایا آیا میں نے محبوب تینے نال اللہ صدیق کا حوصلہ دے رب دا قرآن آنا ساڈے نال اللہ صدیق نال بھی اللہ صدیق دے آقا و مولا دے نال بھی اللہ اتنی بڑی اللہ تعالیٰ نے شان بیان کی ہے صدیق اکبر دی ہوں کہیں دا تو مذہب ہے صبح گال شام گال دوپہر گال اسی بھی اقسام نہیں ہے یارا پاکاں دا ذکر پہ کریں دے نسے انجا اقسام پاکاں دا ہی ذکر ہے قرآن جنہ دی شان بیان پہ کرے گا کیا اتنی گال تو مک بجے اب اللہ سواڑے نال گل ختم ہو گئی ہے ان رب تعالیٰ دا قرآن ادا اللہ لا تحزن غم نہ کر صدیق اللہ ساڑے نال ہے اگر فرمایا فانزل اللہ سکینتہ علیہ اللہ رحمت نازل کیتی ہے سکون نازل کر دیتا صدیق اکبر تے رب اس قرآن بیان پہ کرے گا اس تے دل حوصلہ اللہ تعالیٰ دا میں دے دیتا قرآن نازل کر کے محبوب تے قرآن نازل کر کے رب نے حوصلہ عطا کر دیتا قرآن چی ویکھو نا قرآن چی ویکھو کہ بی بی ہاجرہ حضرت اسماعیل علیہ السلام دی والدہ بچہ طلب کر رہا پانی نو ماں پانی دی تلاش چو صفا مروہ تے بھی نستیاں پیان ہو اور رب تعالیٰ کے بنا ان الصفا والمروہ ربنا صفا مروہ شاعر اللہ دی نشانیاں ہو گئی نے میری نیک بندی اپنے بچے دی پانی دی پیاس نو ویکھ کے نستی پئی ہے رب کیا ہے نشانیاں بی بی ہاجرہ دا قدم صفا مروہ تے لگ گیا رب دا اللہ دی نشانیاں تے امام الانبیاء نو صدیق اکبر نے کندھے تے چایا غار ثور ہجرت دی رات نو صدیق اکبر دا وجود کتنی بڑی اللہ دی نشانی ہے صدیق اکبر دے غلاماں جڑے صدیق اکبر دا ذکر کریں گے کتنی بڑی خدا دی نشانی ہے صدیق اکبر دا ذکر ہے رب تعالیٰ قرآن دستا ہے میری نشانی ہے ہاجرہ اللہ دے نبی دی بیوی تے اللہ دے نبی دی ماں ہے قدم مٹی تے لگ گیا سمجھو ہاجرہ دا ادھا وجود آیا امام الانبیاء دا مٹی تے نہیں آیا صدیق اکبر دے وجود تا آیا برکتاں ایسی با کمال ملیاں کہ آج بھی مزار پر انوار اج رحمتہ تے برکتاں پہ لٹ دیں ایسا سلسلہ جاری ہویا برکتہ تے رحمتہ والا 3 دن تے 3 راتاں اتھے گزاریاں صدیق اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زیارت کرنے 3 دن 3 راتاں گزاریاں عمر فاروق آدھے ہو دے آئے کاش ابو بکر غار دی ایک رات میں دے دیا تے میں ساریاں نیکیاں چاہ کے دیا عمر فاروق رو رو کے گل کرنے ہو دے آئے تے فاروق اعظم عام بندہ کوئی فاروق اعظم وہ ہستی ہے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دعا کی دی ہے یا اللہ خطاب دا پتر سان دے تے دین اسلام نو مضبوط کر اس تے وجود دے دار او عمر آنے او عمر رو کے آندا ہے میں ساریاں نیکیاں چاہ کے نہ تے ایک رات میں دے دیا صدیق اکبر دیا 3 دن تے 3 راتاں دیاں وہ نیکیاں جڑا 3 دن آپ نے گزارے تے 3 راتاں گزاریاں آپ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال غار دے وچ اور 3 دن تے 3 راتاں آپ نے تے گزاریاں آپ دا ایک پتر آئی صدیق اکبر دا حضرت عبداللہ اے سورۃ توبہ دیاں جڑیاں این ایتاں انہاں دی تفسیراں کسی دیاں پڑھ گنو ساری تفصیل موجود ہے ساری صدیق اکبر دا بیٹا عبداللہ کی کریندا ہے دن دے ٹائم مکے چراندا ہے اگوں پچھوں خبر کیندا ہے دشمنوں کو باندا ہے خبراں گلاں چلدیاں ہیں شام نو غار ثور جلے اندھیرا ہو ویندا ہے صدیق اکبر دا بڑا بیٹا اوتے چڑھ ویندا ہے غار ثور دا رات ٹرونی ہے انہاں حال حوال مکے دا دینا پھر صبح ہلے چاننا نہ ہوندا اندھیرے جی فجر دے ٹائم تلا لے کے مکے جراندا ہے تاں جی مکے والے شک نہ ہوے یہ بندہ رات کتے گزریندا شک نہ ہوے ای ڈیوٹی صدیق اکبر دا ایک غلام آئی بدر دے وچ اس نے جنگ بھی لڑی ہے تاں لوگاں دے غلام ہوندے آئے اس غلام دا نام آئی عامر بن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ اے غلام جڑا صدیق اکبر دا انہاں دی بکریاں چگیندا ہوندا ہے اے 3 دن تے 3 رات دن دے ٹائم غار ثور تے بکریاں چگیندے آئے جلے اندھیرا ہو ویندا ہے بکریاں غار دے بوئے تے گھن ویندے دودھ چو کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت کرنے آئے
اور جڑے حضرت عبداللہ صدیق اکبر دے جڑے بیٹے آئے رات جلے ہوندی آئی نہ مکے چوں نکل دے گھروں کھانا بہن انہاں تیار کر کے دے دی کھانا گن کے غار ثور تے ویندے آئے. یہ ساری تفصیل نے یعنی انہاں دا پورا گھرانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ انج رہے ان کمر بستہ رہے کمال درجے دا معاملہ انہاں دا رہا. غار ثور تے 3 دن تے 3 راتاں رہے اور اس تو بعد آپ نے سوموار والے دن ارادہ کیتا غار ثور نو چھوڑ کے جمعہ ہفتہ اتوار صدیق اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم نال رہے. سوموار والے دن آپ نے ارادہ کیتا مدینہ طیبہ دی طرف. مکے نو جس لئے نبی کریم صلی اللہ علیہ وسلم چھوڑیا ہونا 53 سال گزارے نے تے آپ نے آپ دے باپ دادا دا شہر آیا ابائی وطن جسے آن دے مکہ رویا او دے رون نو نبی کریم صلی اللہ علیہ وسلم سنیا جلے رویا تے اللہ دے محبوب فرمایا مکہ مکرمہ تو میری جدائی پر ہونا لیکن تیڑے شہر دے ران والے جڑے بندے انہاں دے معاملات دے ظلم اور تشدد دے ہوتے ہیں نو اگر اے نہ ہونا تو میں تیڑے نال مکہ بڑا پیار ہے میں تھی رہوں سا تیڑے شہر دے بندے نے میں مجبور کر دیتا وطن چھوڑوں دے. بات اہل علم نے حکمت لکھی ہے مکہ چھوڑ کے مدینے کیوں گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم وجہ کیا ہے 53 سال وڈا عمر دا حصہ 10 سال مدینے ٹر گئے 53 سال جب تک مکے رہے مدینے کوئی نہ نہیں جانتا. حکمت تے لکھی گئی ہے اللہ دے محبوب مکے چ رہنا تو مکہ تے پہلے دے بھی محترم آیا ابراہیم خلیل اللہ بھی اتھا ہے اسماعیل ذبیح اللہ بھی اتھا ہے 14,000 نبیوں دی قبرہ مکے چو اللہ دے محبوب مکے چی اگر زندگی ساری گزار وجنا کو آنکھوں نہ آکھیا بھئی یرا مکے دی شان تا کعبے دی وجہ تو بھی ہے حجر اسود دی وجہ تو ابراہیم تے اسماعیل دی وجہ تو بھی ہے انہاں تعمیر کیتا. اللہ اس چیز نکھیڑنا چاہتا ہے رب نے ہجرت دا حکم محبوب میں دے دیتا. محبوب اس جا دے ہوتا ہے ٹھکانہ لایا جسے کوئی بھی نہ آیا دنیا جاندہ مدینہ طیبہ 10 سال ٹھکانہ کیتا نے آج ہر مسلمان دے دل مدینہ دی محبت تڑپ دی ہے. نبی کریم دے وجود نال مدینہ دا مقام تے رتبہ مکے دا جڑا مقام رتبہ ازل تو بلند آیا مدینہ دا رتبہ اللہ دے رسول بلند کیتا نہیں. مکہ دا اول تو آیا اول تو کعبہ اٹھایا آدم علیہ السلام آئے قرآن چاہنا اول بیت وضع للناس سارے تو پہلا اسا زمین اپنا گھر کعبہ بنایا اے بنایا پہلا گھر آیا بڑے نبیوں دی قبرائیاں آپ دے وجود تو ہی برکت ملتی ہے. مکے تو مدینہ آپ نے سفر کیتا نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم 8 دنوں چ مدینہ طیبہ آپ پہنچے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دے نال. اس دے وقت وچ اے معاملات ہوئے کہ ایک جگہ دے ہوتا ہے اس سفر دے وچ جڑا پورا سفر ہویا ایک جگہ دے ہوتا ہے آپ نے پڑھاؤ کیتا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم میاں بیوی آئی انہاں دی اولاد کو نہیں اس جگہ دے ہوتا ہے آپ نے پڑھاؤ کیتا بکریاں چرانا اے انہاں دا پیش آیا بکریاں انہاں رکھنی آئیاں. نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر دن دے ٹائم انہاں دے گھر وچ رکے اور صدیق اکبر نو فرمایا نے بہنوں کو پوچھو کوئی دودھ ہے ساڑے گھر انہاں کہ جی دودھ کوئی نہیں ساڑے گھر دودھ والیاں بکریاں باہر گئیاں جنگوں دے چوں ایک بکری ہے جڑی انج چھڑی ہے وہ بکری نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم فرمایا اس بکری کے نہ قریب آیا آپ نے تھن صاف کیتے ہنج ہاتھ لایا نہ انہاں تھنا دودھ آ گیا اس دے وچ بنی نہیں جی بکری ساری عمر بنی نہیں جی چھڑی ٹکی رہی ہے اس کیفیت جو گزری نہیں جسے جو جانور جو دودھ آندا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہاتھ مبارک لائیں دودھ آ گیا شیر آ گیا جلے دودھ آیا آپ نے خود بھی پیتا صدیق اکبر اور ہم دیتا راستے استے بھی کہتا نے بکری چھوڑ دیتی ہے گھر. اس تو بعد اس واقعے تو بعد 18 سال بکری زندہ رہی ویکھو جس بکری نال لمحہ بھر اللہ دے رسول وقت گزاریا تھوڑی دیر استے ہاتھ اس تے وجود لگیا اس دے تھڑا ہاتھ لگیا حدیث تے سیرت دی کتاباں جو اس بکری دا بھی ذکر آ گیا نہیں تھوڑی دیر اس بکری نال آپ دی نسبت قائم ہوئی ہے. بکریاں تھوڑی ہیں مکے مدینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تعلق تھوڑی دیر استے آپ نے دودھ چویا اس دا ذکر ہو کتاباں تے سیرت دی کتاباں جو کہ کتنے سال زندہ رہی ہے پوری تفصیل موجود ہے جناب. 18 سال بکری زندہ رہی ہے 18 سال پارو کے تو زندہ رہی اور دودھ ہی دینی رہی ہے سکی بھی نہیں پارو سک ویندے جانور سک ویندے لیاریاں سک ویندیاں او نہیں سکی
فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت وچ کیا بنیا اس علاقے زمین پانی سک گیا بکری تے دودھ نہ سکیا حضرت عثمان ذو النورین دے دور خلافت وچ بکری ہوئی ہے تسی اندازہ کرو اس چیز دا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے نورانی ہتھاں دی برکت تے تاثیر ویکھو نا اسے اتنی برکت اتنا اسے نفع مل گیا اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم مدینہ طیبہ جس لے آپ دی آمد ہوئی ہے مدینہ شریف والے لوگ سنیت الوداع ایک جائے قباء مسجد دے نیڑے ہے مسجد قباء ہن جڑا مدینہ شریف ہے اس تو تھوڑا پونے گھنٹے دا سفر ہے جے پیدل ٹر ہوتا ہے گڈی تے چلو تے وقت 5-7 منٹ لگ دے دور ہی کونی 8 منٹ دا لگ بس مسجد قباء اتھے سنیت الوداع بھی ایک جائے مدینہ طیبہ دے لوگاں دا ایک طریقہ کار آیا ابتدا تو کہ جس ویلے اپنے مہمان آئے الوداع کریں دے ٹوریں دے آئے نا تے وقت اس جائی تا ہوندے آئے اچھا جائے ٹبا جائے اتھوں وقت الوداع کریں دے آئے مہمان ہے پیدل سفر بھی پونا گھنٹہ کرو تے چنگا سفر ہونا پونا گھنٹہ بھی چنگا بھلا سفر ہے اتنے دور تک انہوں نے دستور تے کیا دا قانون ہے اتھوں تک کو بندے دا ہونا پتہ ہوئے وہ فلانے بندے نے آنا نا اتھے استقبال ہستے گئے اس جائی ہستے رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دی سنت ہے کوئی مہمان سواڈے گھر آ گیا اسے رخصت کرو اللہ دے حوالہ نہ کرو دروازے تا آئو یہ اللہ دے محبوب دا طریقہ اپنے دروازے تو باہر نکل کے بات مصافحہ کرو تے بعد اسے رخصت کرو اگر سواری تک آو جو تو اور کیا کہنے نا ثواب اور اجر دی نیت نہ لاؤ تو کیا کہنے تے مدینہ طیبہ والے بنیا پتہ لگ گیا آپ دی آمد دا او اتھا ہوندے ہیں اس جگہ دے اتھے آپ ہوندے ہیں مدینہ طیبہ والے بندے سنیت الوداع انہاں بچیاں چھوٹیاں چھوٹیاں ہونیاں یہاں اور نبی کریم دی آمد نہیں ہوئی تے او نہ پڑھ دی ہے طلع البدر علینا یہ نہ تو شروع ہوئی ہے انہاں بچیاں پڑھیاں یہاں ہیں جی یہ انہاں پڑھیاں یہاں تے وجبت شکر علینا آدھی یا اللہ تعالی شکر ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم ساڈی شہر میں رحمت تے برکتاں حضرت انس بن مالک دے نبی کریم جل مدینہ طیبہ پہلے بھی آئے نہ ہجرت اللہ دے نور نال مدینہ روشن ہو گیا یہ انس بن مالک صحابی نے نور خدا چمک گیا مدینہ طیبہ آج ابتدا چاہے ان لوگاں پہچان کو لئی ہوندی اتھوں دے لوگاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دو ہی بندے آئے اللہ دے رسول کیڑے خادم کیڑا صدیق اکبر کیڑے فاروق نہ پتہ لگدا صدیق اکبر محسوس کر گئے آپ نے کہ کیتا اپنی پاگلائی نے نا نبی کریم دے اوتے ہن بچھا دیتی نے اے بندہ سایہ کرن واسطے کوئی شے ہن نہیں کرے نا دھوپ ہووت ہے آپ نے چادر ہن بچھا دیتی ویکھن والے انواقو نہ پتہ لگ ونجے اے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے میں خادم ہوں میں خدمت گزار ہوں اے آپ نے طریقہ اپنایا ہوتا ہے پہلا ابتدائیہ مسجد قباء جس دی مدینے دی ہجرت ہوئی ہے نا آپ نے اتھے ٹھکانہ کیتا اول مسجد قباء تعبیر کی تھی نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے اتھے قیام کیتا نے مسجد قباء تقریباً 8 دن رہے مسجد قباء دی تعمیر ہوئی ہے اس تو بعد نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ قدم رنجا کیتا اور جس لئے مدینہ طیبہ آپ دی آمد ہوئی ہے ہر بندے دی خواہش آئی کہ میڈے کولو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی میڈے کولو آمد ہو گئے اللہ دے محبوب فرمایا میڈی اونٹنی ہے نا جڑی یہ اللہ دے حکم دی پابند ہے جتھے اللہ دا حکم ہو سی اتھے اونٹنی ویسی آخری گل کر ساں تے بڑی کمال دی گل ہے اللہ دے محبوب بھی فرمایا جس دے گھر کو لگ دے وانے یا رسول اللہ ساڑھے گھر ہونا فرمایا میڈی اونٹنی قسمہ جڑی ہے نا یہ پابند ہے امر الہی دی جس نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اونٹنی جس تے سوار ہوئے اس دے بارے آدھے پہن اللہ دے حکم دی پابند ہے اللہ دا امر ہویا تے ابو ذر غفاری دے گھر اونٹنی بہ گئی ہے جڑی اونٹنی اللہ دے رسولہ دے حکم دے پابند ہے دے جڑے ابو بکر صدیق تے عمر فاروق برکتاں لے رہے ہیں روزہ رسول تے رسول اللہ دے حکم دے کتنے پابند ہو سن ہونا دین فلانی جی ظلم کر کے دین فلانا حصہ کھا گئے یہ ہو گیا وہ ہو گیا سمجھو اللہ تعالیٰ چنیا اپنے محبوب دی خاص برکتاں لٹن واسطے صدیق اکبر تے فاروق اعظم ذرا بر رتی بھر بھی بغض تے عداوت تے کینہ انہاں دے بارے نہ رکھیا کرو نہ کسی صحابی دے بارے رکھیا کرو کسی دے بارے قطعاً نہ رکھیا کرو ایمان ہے اہل سنت دا اے عقیدہ صحابہ کرام نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شہزادے آپ دی ازواجات آپ دی اولاد مبارک سے رکھی جائے قابل تعظیم ہے رتی بھر بے ادبی دا لفظ یا جڑا بے ادبی کرے دا اس نال باؤنا
یہ بھی گرفت نے، یہ بھی ذہن وچ رکھ کے نے اس نال بانا سمجھو آنے نے ووٹ نہیں ہوندے ویکھدے نے اور آنے ہاں سواٹ نال بھی ہاں جی سواٹ نال بھی ہاں بندے آنے یار اس دین ایمان کو نے یہ دو رکھا نے اس ایسا بھی ہاں کیتی بھی ایسا بھی ہاں کیتی بھی تے جڑا بندہ ہوے نا صاف ستھرا آندا نہیں سنگیا موڑ بن ساڈا پاسا ہوئی گئی آنے وہ بندہ ہر بندہ مخالف بھی آخ سی وہ بندہ تے آ یار منہ تے گل کر سکدی سمجھو اس واسطے جڑا بغض اور عداوت صحابہ دے بارے وچ رکھدا نا اس تو کنارہ رکھے کرو وقت قلیل ہے اگلے جمعے انشاءاللہ حضرت صدیق اکبر دی خلافت دے بارے گفتگو کرساں تے وقت اگو رب خیراں دی انہاں دے خاندان مبارک دساں کہ صدیق اکبر تے آل بیت دے آپس وچ کی رشتہ داری کثیر رشتے نے